السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پارٹ نمبر 329، پارہ نمبر 15، سورہ بنی اسرائیل، آیت نمبر 68۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ افأمنتم ان یخسف بکم جانب البر، کیا اس تم بے خوف ہوئے باہر سمندروں آ کے، تانوں زمین تسایا جائے اور خشکی وال لے آ کے، او یرسل علیکم حاصبا ثم لا تجدوا لکم وکیلا، یا تواڈے اتے بھیجے جاون پتھر اڑا کے، پھر حمایتی پاؤ نائی اور کسے نو جا کے، ام امنتم ان یعیدکم فیہ تارۃ اخری فیرسل علیکم قاصفا من الریح، یا بے خوف ہوئے توانوں دوجی وار لے جا کے وچ سمندر کلے تواڈے تے او تیز ہوا چلا کے، فَيُغْرِقَكُمْ بِمَا كَفَرْتُمْ ثُمَّ لَا تَجِدُوا لَكُمْ عَلَيْنَا بِهِ تَبِيعًا، مار ڈبوے او توانوں او کفر دفع لگا کے، پھر کوئی پوچھن ہار نہ پاؤ مگر ساڈے پا کے، وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ، بے شک اساں نے بندیاں نو عزت دار بنایا، خشکی نالے وچ تری دے چا اسوار بنایا، وَرَزَقْنَاهُم مِّنَ الطَّيِّبَاتِ وَفَضَّلْنَاهُمْ عَلَى كَثِيرٍ مِّمَّنْ خَلَقْنَا تَفْضِيلًا، صاف پاکیزہ چیزاں وچوں بخشی رزق معیشت، نالے بخشی بہت زیادہ اتے خلق فضیلت، یوم ندعو کل اناس بامامہم فمن اوتی کتابہ بیمینہ، اس دن ہر جماعت بلائیے نال امام انہاں دے
سجے ہاتھ پھڑائیے جام پھر نامہ عمل جنان دے فَأُولَئِكَ يَقْرَؤُونَ كِتَابَهُمْ وَلَا يُظْلَمُونَ فَتِيلًا نامہ عمل پڑھن گے اپنا معلوم ہوئے انہوں تیلے جنی ظلم دشمنی او کدی نہ ملے انہوں وَمَنْ كَانَ فِي هَذِهِ أَعْمَى فَهُوَ فِي الْآخِرَةِ أَعْمَى وَأَضَلُّ سَبِيلًا جے کوئی ایتھے انا ہویا آخر ہو سی انا اور ہوئے گمراہی اندر بہت زیادہ جنہ وَإِن كَادُوا لَيَفْتِنُونَكَ عَنِ الَّذِي أَوْحَيْنَا إِلَيْكَ لِتَفْتَرِيَ عَلَيْنَا غَيْرًا شاید توانوں وہی دے بارے لغزش ودے وچ پان دے تانجے تسی ساڈے بارے گلاں ہور بنان دے وَإِذَا لَاتَّخَذُوكَ خَلِيلًا جے انج ہوندا پھر توانوں اپنا یار بنان دے یعنی تاں او پھر توانوں اپنا یار بنان دے وَلَوْلَا أَن ثَبَّتْنَاكَ لَقَدْ كِدتَّ تَرْكَنُ إِلَيْهِمْ شَيْئًا قَلِيلًا اور جے اسی تواڈے تائی ثابت قدم نہ رکھ دے تھوڑا جنہ تسی انہاں دی طرف لازم چک دے إِذًا لَأَذَقْنَاكَ ضِعْفَ الْحَيَاةِ وَضِعْفَ الْمَمَاتِ ثُمَّ لَا تَجِدُ لَكَ عَلَيْنَا نَصِيرًا پھر توانوں مزہ چکھان دے اور دونا موت حیاتی ساڑھے باجوں پھر توانوں نہ کوئی ملدا امدادی وَإِن كَادُوا لَيَسْتَفِزُّونَكَ مِنَ الْأَرْضِ لِيُخْرِجُوكَ مِنْهَا ممکن سی او جلد توانوں اس زمین چوں پھسلان دے ایس لئی کہ کڈ توانوں اس تو بار وگان دے وَإِذًا لَا يَلْبَسُونَ خِلَافَكَ إِلَّا قَلِيلًا
जे इंज हुंदा बाद तुहाडे ओ भी ठहर ना पांदे। यानी मक्के अंदर मगरों ओ भी थोड़े रांदे। सुन्नत मन कद अरसलना क़ब्लक मिर रुसुलिना वला तजिदु लिसुन्नतिना तहवीला। असां पैगंबर कल्ले तेथों पहला ऐस तरीके पाओ ना तब्दीली बिल्कुल साडे तौर तरीके। सदकल्लाहुल अज़ीम। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। तमाम अकाबरीन और जय्यद उलमा की पुरानी नायाब तकारीर और यूट्यूब पर पहली मरतबा कुरान पाक का तर्जमा पंजाबी अशार में सुनने के लिए हमारे यूट्यूब चैनल को सब्सक्राइब ज़रूर फरमाएं।